الله الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم اجل لوليك الفرج منا علينا. سارے حضرات مل کے جملہ مریضان اسلام بالاخص استاذ العلماء قبلہ علامہ غلام حسن نجفی صاحب، قبلہ علامہ محمد حسین نجفی صاحب دی صحت یابی واسطے باواز بلند صلوات اس ادارے دے وچ جس انداز نال مومنین تاون پہل کرن انہاں دے توفیقات خیر دے وچ اضافے واسطے باواز بلند صلوات تاجیل حضور امام زمان اجل اللہ تعالی فرجہ الشریف واسطے باواز بلند صلوات نعرہ تکبیر باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری بر محمد و اہل بیت محمد صلوات ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. بسم اللہ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ما شاء اللہ الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی نبیہ الکریم صلوات العبد المؤید ورسول المصدد المصطفی الامجد والمحمود الاحمد حبیبنا حبیب الہ العالمین عبد القاسم محمد وعلى آلہ الذین اذهب اللہ عنہم الرجس اہل البیت ویطاہرکم تطہیرا. اما بعد فقد قال المعصوم علیہ الصلاۃ والسلام کل بدعۃ ضلالۃ وکل ضلالۃ سبیلہا الی النار صلوات. دعا ہے کہ پروردگار عالم تمام مومن مومنات دا اس مقام تے آیا اور اس ادارے دے نال تعاون اپنی بارگاہ دے وچ منظور و مقبول فرماوے اور مومنین و مومنات جڑے اج کل پہلے اس جلسے دے وچ شریک ہونے ہیں اور اس وقت مٹی دی تہ تلو سامنے خداوند کریم انہاں دے ادارے جات بلند فرماوے اور بالاخص خداوند کریم بصدقہ اہل بیت محمد قبلہ صاحب دی زندگی دراز فرماوے. یقیناً مادر علمی دا جلسہ اور مدرسے دا جلسہ اسے غلط والی خدمت دے وچ ایک حدیث پیش کی دیئے میں تقریر نہیں کرنی سمجھو میں تو ایک درس سناونے تے تساں اس درس کو سن لے تقریر بہ جائی تے اوندے رہن لیکن مدرسے دے جلسے دے وچ بہتر ہے جو درس ہووے جو لوگ دور کو سنان واسطے آندے. نعرہ تکبیر اللہ اکبر یا رسول اللہ
مذہب جعفریہ دی ایک کتاب ہے جس کا نام ہے ثواب الاعمال و عقاب الاعمال، جن معنی یہ ہوندے جو اچھے عمل کرے سے تو اس دی جزا کیا ہو سی، جو برے عمل کرے سے تو اس دی سزا کیا ہو سی۔ اردو زبان دے وچ اس دا ترجمہ ہو چکا ہے نسیم بہشت، جن معنی یہ تھی جو جنت دی صبح سویرے علی ٹھڈی تے مٹھی ہوا لگ سی اس کو، جڑا اپنے آپ کو جنت دا مستحق بڑے سی۔ لکھن والی ہستی دا نام ہے شیخ صدوق علیہ رحمہ۔ شیخ صدوق کسی عام ہستی دا نام نہیں، شیخ صدوق دے والد تورے مذہب دے بہت بڑے بزرگ عالم دین ہیں، امام زمانہ دی نائب دی خدمت دے وی توقیر لکھونے کہ امام زمانہ نو ان کے آگ جو اللہ میں کو اولاد نرینہ عطا کرے، امام دے نائب نے ان کے شیخ صدوق دے والد دی درخواست امام دی خدمت دے وچ پیش کی تھی، امام نے شیخ صدوق دے والد دو جواب لکھا دے کے فرمائیں دے کہ اس مستور دے بطن دے وچو تیری اولاد نرینہ کونی، البتہ ان قریب تو ایک دہلوی کنیز دے نال شادی کرے سے جس دے بطن دے وچو اللہ تے کو ہک نہیں دو بیٹے عطا کرے سی، عام بیٹے نو سن جرے مذہب اہل بیت دے مجتہد ہو سن، مذہب اہل بیت دے مجتہد ہو سن۔ دوجے معنی دے وچ میں آدھا رانا کہ امام زمانہ دی دعا دے نتیجے دا نام ہے شیخ صدوق علیہ رحمہ۔ اس کتاب دے اندر ایک حدیث ہے کلو بدعت زلالہ و کلو زلالہ سبیلہا الی النار، ہر بدعت گمرہی ہے، ہر بدعت زلالت ہے، تے ہر زلالت دا نتیجہ جہنم ہے۔ بدعت کس نوں آدن یہ بھی تو سجان دیو، لیس الدین ادخال فی الدین، بدعت اس کو آدن کہ جیڑی چیز دین نہیں اس کو دین سمجھ کے اس دے اوتے عمل کرنا، یہ بدعت دی تشریح میں تھوڑے کو ہن سوال کرنا ناراض نہ تھو ہے، یہ بدعت دی تشریح کسی انجینئر نے کرنی ہے یا کسی ٹریکٹر دے ٹریکا نے مستریاں کرنی ہے یا اوساری والے مستری کرنی ہے، اس بدعت دی تشریح اگر کرنی ہے تو تھوڑے مذہب جعفریہ دے عالم دین نے کرنی ہے۔ بسم اللہ بسم اللہ، اللہ اکبر، یا رسول اللہ، لہذا دین نے اندر وہ چیز داخل کرنا جی دین نہیں پھر اس کو دین سمجھ کے اس دو تے عمل کرنا اس کو آدن بدعات۔ اور الحمدللہ جی مجلس دا سلسلہ شروع ہے جس نو ذکر حسین آدے وے، مولا امام حسین علیہ الصلوۃ والسلام دا قیام بھی کربلا دی طرف چلنا، سید الشہداء دا فرزند زہرا دا اپنی اولاد نو قربان کراون دا مقصد ہی ہوئی کہ مولا نے خود فرمایا کہ رضے پہوے الالعلان، اس اسلام دے اندر اس پلید نے بدعات نو رائج کر چھوڑے، سنت نبی ختم ہو گئی ہے، بدعات نی پنی اس اسلام دے اندر داخل پہ کریں دن، لوبس الاسلام لباسا مقلوبا، اس نے کیا کیتا ہے اسلام نو یزید نے الٹا جبا پہنا چھوڑا ہے، جیرا رسول دا اسلام ہے اس دے چہرے کو چھپا کے وہ اسلام آنا چاہتے جیرا اس دی اپنی مرضی دے، اس گل فرزند زہرا نے فرمایا علی اسلام سلام اس قد بولیت الامت و برائن مثل یزید، میں اس اسلام کو اسلام بھی نہ مننا چاہتا کہ جس اسلام دے حکمران دنا یزید ہوئے، سمجھئے جس اسلام دے حکمران دنا یزید ہوئے، میں حسین دو اس اسلام دے ہوتے بھی
سلام ہے. اسی کتاب دے اندر ایک لمبی چوڑی حدیث ہے, اسی حدیث دی میں تشریح کر کے وقت نے صاحب نے عزیزاں نو لکھے نے کہ کہا نا راجلن فی زمان الاول طلب الدنیا بحلال ولم یقدر علیہ. کسی نبی دے زمانے دا بندہ ہے, نبی دا نام نہیں لکھایا کتاب دے اندر, کیا ہے کسی نبی دے زمانے دا کوئی بندہ ہے اس کوشش کیتی ہے جو دنیا کو میں حلال طریقے دے نال جمع کراں لیکن ناکام ہو گئی ہے. حلال طریقے دے نال جمع کرنا دولت دا تھوکو معلوم ہے جو حلال دی کمائی دا طریقہ کیا ہے, یعنی روپے دی چیز ہے وہ دو روپیاں دے بیچنا یہ حلال ہے, ناجائز منافع ہوئے, منافع جائز ہوئے. لہذا اس کوشش کی تھی حلال طریقے دے نال جمع کرا لیکن وہ دولت جمع نہیں کر سکا, امیر نہیں ہو سکا. برکت دا یہ معنی نہیں جو مال دے وچ برکت ہوئے, حلال دی برکت دا یہ معنی نہیں جو دن بدن کوٹھیاں بنن ویندے تے جائیداداں تے گاڑیاں نہ. حلال دی برکت دا یہ مطلب ہے کہ کبلا علامہ یار شاہ صاحب فرمیندے رہندے ہیں, وہ فرمیندے ہیں اگر شام کو سوتا ہے دل کو سکون ہی سمجھ رزق حلال دی برکت ہے. اگر دل کو سکون ملتا پئی سمجھ رزق حلال دی برکت ہے, اور رزق حلال دی تاثیر اور اس دے مقابلے رزق حرام دی تاثیر مولا امیر المومنین غالباً جنگ جمل دے اندر جنا جنگ ختم ہوئی مولا نو فتح ہوئی علی جمنا ابی طالب سارے صحابہ خوش ہیں. علی کتھا گئے دشمنان دے لاشاں دے درمیان ونج کے علی جمنا ابی طالب نے رونا شروع کیتا ہے. صحابہ دوڑ دے ہیں مولا تو کو فتح ہوئی ہے کیوں رون دے پائے ہو, دشمن نو شکاست ہوئی ہے, دشمن دے لاشاں دے درمیان کھڑ کے تساں گریا پہ کریں دے ہو. تا اس وقت مولا متقیان نے ایک جواب دیتا دیکھ کیا دے میں علی انہاں دی قسمت نو کھڑا رہاں, میں علی انہاں دی قسمت نو کیویں مولا مولا لے کے فرمائیں دے اوے لوگ ہیں جنہاں لوگاں نے اللہ دی وحدانیت دی گواہی دتی, محمد دی رسالت دی گواہی دتی, یہ لوگ ہیں جنہاں نے کفار دے خلاف سارے نال رل کے جہاد کیتا, انہاں لوگاں نے مکہ تو مدینہ دی طرف ہجرت کیتی, سارے مشکلات نٹھے لیکن اج خاسرت دنیا والا آخرہ, اج دنیا دی بھی خسارت ہے آخرت دی بھی خسارت ہے. پوچھ دے صاحب مولا اس دی وجہ کیا ہے؟ اس وقت امیر المومنین فرمائیں دے چونکہ انہاں لوگاں نے احتیاط نہیں کی تھی, لقمہ حرام استعمال کی تھی نے, جس دا اثر اے ہویا ہے کہ تلوار چاہ کے امام وقت دے مقابلے چین خاسرت دنیا والا آخرہ. انہاں نے آکے اکبر یا رسول اللہ یا علی ولی لقمہ حرام دا استعمال, یعنی معرفت امام بھی ختم ہو گئی ہے انہاں لوگوں کو. حتیٰ کہ میں بھی یہ واقعہ بے بردامی کہ مولا امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام نال امیر دا پیارا جیاں صحابی جناب کمیل ابن زیاد کوفہ دی گلی چوپے گزر دین, کمیل دا ہاتھ علی دے ہاتھ دے وچ ہے. کتنا بڑا پیارا صحابی, کتاب صاحب کتاب نے لکھا ہے کہ جناب کمیل نے علی دا ہاتھ نہیں پکڑا بلکہ علی دا ہاتھ کمیل دے ہاتھ دے وچ ہے. جناب کمیل دی عزت و عظمت واسطے یہ جملہ بھی کافی ہے, گلی پہ گزر دن رات دا عالم ہے ہی گھر دے وچو قرآن مجید پڑھن دی آواز بلند ہو رہی ہے, کوئی اتنی درد بھری آواز ہے, کوئی اتنی آواز دے وچ تاثیر ہے جو مولا علی ابن ابی طالب کو جناب کمیل نے ہاتھ چھڑا گیدا, علی اگا ٹر جلا جناب کمیل اتھے کھڑ گئے. مولا علی ابن ابی طالب دور وان کے دے کے ادن کمیل ہر آواز تے نبلا کر, مولا حضرات دا عالم ہے ساری دنیا عالم خواب دے وچ ہے, اللہ دا متقی بندہ صاحب تقوی بندہ اس وقت قرآن مجید دی تلاوت کر رہی ہے, کتنی درد بھری آواز دے نال مولا دے کے فرمائے دے کمیل میں علی نو سنان, میں تیرا حکیم امام ہاں, میں پیا دیں ہر آواز دے اوتے نبلا کر, ہر آواز کو اثر نگدا کر. کیوں مولا؟ مولا دے کے دے جا وقت نہیں, ایک ٹائم آسی میں علی تینوں سمجھے سا.
جنگ صفین ہوئی ہے، علی ابن ابی طالب غالباً جنگ صفین یا جنگ مہش، اس دے وچ انہاں دو جنگاں دے وچ بہرحال ایک جنگ ہے، یہ جنگ ختم ہوئی، مولا علی ابن ابی طالب نے آواز بلند کی دی، این این کمیل ابن زیاد، جناب کمیل آیا دے کے فرمانے مولا حکم، علی نے اوے ہاتھ پکڑا جی کوفہ دی گلی چ پکڑی ہو جائے، جناب کمیل دا ہاتھ پکڑ کے گھینا یا لاشاں دے درمیان ایک کھڈے دے وچ ایک لاش ہی جڑی منہ دے منہ ستی ہوئی، مولا نے کہ فرمانے کمیل ذرا اس لاش نو سیدھا کر، جناب کمیل نے لاش نو سیدھا کیتا، علی نے اس دے سینے دے اوتے تلوار رکھی، دیکھیا دے کمیل اس نو سیان دے کون ہے، دیکھیا دے مولا میں نہیں سیان دا، مولا دے کے فرمائے اوہ کاری قرآن ہے جے رات رات لے قرآن مجید دی تلاوت پیا کریں دا، اچھا مولا اوہ کاری قرآن ہے وجہ کیا ہے، مولا دے کے فرمائے اس بندے نے لقمہ حرام استعمال کیتا جس دی وجہ کو جتنا بڑا کاری قرآن ہے لیکن اس کو اپنے امام وقت دی معرفت حاصل نہیں ہوئی، خاسرہ دنیا والآخرہ، دنیا بھی تباہ آخرت بھی تباہ، لہذا اس بندے نے کوشش کی تھی جو مریض کے حلال کماوا ناکام ہو گیا، ناکام ہو اور تو بعد سما تعالی بہو بے حرام ان ولم یقدر علیا، وقت کوشش کی تھی اس جو دولت کو حرام دے نال اکٹھا کراں، لیکن کوئی ایڈا بدبخت ہی وقت تے کچھ نہیں سبڑا، راتی کو اٹھی اٹھی کے لوگوں نے ڈاکے چوریاں سود کھاونا، سود کو تو کوئی حرام ہی نہیں سمجھا دینا، یہ سارے مومنہ دے بھی زیادہ آگئے، بھئی پتہ ہی نہیں کہ نا ہر بندہ سیڈ کافی رکھی ہو دے بینک دی، اللہ فرمائے جنہ میں کو رازق منے سے سود تک نوبت نہ سیا، یہ بینک کو جنہ رازق منگی وقت ذلیلی تھی، ساری زندگی بینک تک نہیں چھوڑنا تے رزق بھی حرام ہو سیا، رزق بھی حرام ہو سیا، چونکہ معصوم دا فرمان آئے کہ رزق حرام تو سمجھو وقت خدا دی بھی معرفت، صلوات پڑھو محمد ویلے بیت محمد ذات سم طلب آب حرام ان ولام یک دیرا رہا، کوشش کی تھی جو دنیا رو حلال حرام دے نال جمع کرا لیکن وقت بھی کامیاب نہیں ہویا، بیٹھا ہی ہکلا سجینا بیٹھا ہی جو کرنا تو کیا کرا، توجہ میرے پاس روے، کرنا تو کیا کرا، حلال دی کوشش کی تھی ناکام، حرام دی کوشش کی تھی ناکام، فاتاہ الشیطان اندک ہکلے ٹائم، شیطان ہمیشہ اپنے شکار دی تلاش اجرا دے، ہکلے ٹائم شیطان نے آ کے حملہ کیتا، دے کیا دے بندہ خدا کیا بیٹھا سوچے نے، لے کیا دے میں تو اپنے کام نال کام رکھ، میرا اپنا مسئلہ ہے، میں پریشان بیٹھا تو جا، شیطان لے کیا دے علیم تو میں جا عرض ہوں تیرا قضیہ کیا ہے، لے کیا دے کیا ہے، لے کیا دے طلب تا دنیا بے حلال ہے ولم تقدر علیہا، کوشش کی تھی جو دنیا کو حلال دے نال جمع کرا ناکام ہو گئی ہے، ثم طلب تا بے حرام وقت کوشش کی تھی جو حرام دے نال جمع کرا وقت بھی ناکام، جیرے اس بندے نے سنا بھی یہ میرے دل دی گل جان دیتا ہوں، یہ تو کوئی ولی ہے خدا ہے، دیکھا دے بندہ خدا گل تو یہ ہے جیرے تو پیا کریں نے تے کو کہیں دسے وہ دیکھا دے میں جان دا، اچھا بات دسا جو میں ہاں دولت جمع کرن دی کوشش دے وچ ویو جی طریقہ اور نسخہ دسا کہ جس دے نال میری دولت دے وچ وسعت پیدا ہوئے، میرے مداخان زیادہ ہوئے، میری تعریف کرانا لے زیادہ ہوئے، اس وقت شیطان نے اس کو رستہ رسا دے کہ دے فابتا دے فی دین اللہ، اللہ دے دین دے وچ بدت داخل کر، میں اپنے موضوع دا خلاصہ بھی کرنا، اللہ دے دین دے وچ نوا دین بڑا، تیری نماز بھی آزاد، تیرے فرو بھی آزاد، اپنی مرضی دے مطابق جو ہوئی، نہ تے کو کسی عالم دی ضرورت، نہ کسی نبی دی ضرورت، نہ کسی کتاب دی ضرورت، نہ حکم اللہ دی ضرورت، نہ مجتہد دی ضرورت، آزاد دین بڑا، اس بندے نے نوی دین دی فیکٹری کھولی، جیرا پیغمبر کو دین ہٹ کے آوے فیکٹری جو بڑھ دے رو جا دین، ٹھیک ہے، اس نوے تے بندہ کو نوہ دین چاہیدہ ہوندے، ہمیشہ آزادی اللہ پاسا طلب کریں دے، لوگ جوک در جوک اس دے دین دی طرف آونا شروع ہو گئے، جوک در جوک لوگ اس دے دین دی طرف، آزاد مسئلہ،
جتنے بھی نوے مذہب آج کل کلندری ایک مسئلہ آیا ہوا دے تھوکو معلوم ہے یعنی سارے پاس بیماری ہے کلندری لیکن انہوں نے مذہب جعفریہ نو خراب کرن دی خاطر ظاہر دعویٰ سیدی دے منن والے ہیں لیکن کسی سازش دے نال مولا علی ابن ابی طالب دی ذات نو انہاں لوگاں نے نشانہ بڑھاوان دی خاطر علی بڑھا کے اگر نماز دا ٹائم ہو گئے قوالی لا جو بس نماز ساکے جیندی ڈاچی نات کے چا گٹھی نے چوری چا کھا دی نے جنہاں کھا کے انہاں کو مالک پہنچائے بے بھیڑے بندے خدا سا کیوں ساری جیندی ڈاچی کوہ کے دے حرام دکھا گئے انہاں کے حضرت کو ہی میں منظور ہے یہ انہاں پتہ گا نہیں حضرت کو نے ضروری گا نہیں حضرت شیطان ہے لہذا اس دین دے وچ لوگ داخل ہونا شروع ہو گئے جنہاں گروز دا وسیع ہو گیا یاد رکھو اللہ نے ہر بندے نو زہری رسول دے نال ایک باطنی رسول عطا کیتا ہے جڑا بندے کو زندگی دے کسی موڑ دے اتے ملامت کرے دے جا کا اس دا باطنی رسول لے کے دے آپ دے خدا کیا کیتا ہے اللہ دے حکم دی خلاف ورزی کیتی ہوئی نبی دی شریعت دی خلاف ورزی کیتی ہوئی دین دی خلاف ورزی کیتی ہوئی تے نوا دین بڑھائے جا گئے یہ ہے اس زمانے دے نبی دے کولوں یہ اس زمانے دے نبی دے کولوں نبی یا کہ انہاں لوگاں نو جمع کر پھر انہاں کول توبہ کرا سارے لوگاں نو جمع کیتا ہے جڑا لوگ سارے جمع ہو گئے انہاں کو دسیندا بیٹھے جڑا دین بڑھایا اے میرا اپنا ایجاد شدہ اے میری فیکٹری دا دین اے کوئی اللہ دا رسول دا کوئی دین کا نہیں کوئی کتاب خدا دا حکم کا نہیں لیکن جیڑی چیز راسخ ہو ونے انہاں لوگاں نے فٹ جواب دیتا دے کیا دے کذب تا تو جھوٹ پیا بولے نے وہ شکک تا فی دین کا تو اپنے دین دے وچ شک پیا کرے نے دینوں کا حق اصل حق کی تیرا دین ہے ہن تو رہے مایوس تھی کہ نبی دی خدمت دے وچ دے کیا دے اللہ نو آکھو میں کو معاف چا کرے اس وقت دے نبی دے اتے وہی ہوئی قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا اتنا غفور و رحیم جس نے عام اعلان کیتا ہے کہ ہر گناہگار دے میں گناہ معاف کرنے واسطے تیار ہاں لیکن اس بندے دے کیتے اللہ نے شرط لگائی اے میرا نبی اس بندے نو انج کے آکھ جڑے لوگ تیرے اس دین دے اوتے عمل کر کے اس وقت قبراں دے وچ سام گئے انہاں نو تے کر زندہ او چا منگن میں اللہ دی بارگاہ دے وچ معافی میں تینوں بھی معاف کر دے سا انہاں نو بھی معاف کر دے سا جیسا اے تو ہو نہیں سکتا نا یا رسول اللہ اے چیز تو اس دی بساط تو بھی بہر اس دی طاقت تو بھی بہر لہذا میرے عزیز دین وہ ہے جڑا اللہ نے پیغمبر دے ہاتھ دے اوتے 12 اماماں کو چند آیا مراج عظام دی خدمت دے وچ آیا تساں کوئی یتیم مخلوق کسی کو دین گنان دی ضرورت نہیں جڑے اج کل نعرے ودے بلان تھین نے انہاں کول دور رہ ونجو یاد رکھو کتنا شفیق ہے تھوڑا امام جڑا پردہ غیبت دے وچ ہے آخری نیب جو آیا امام دی خدمت دے وچ تساں غیبت کبری اختیار پے کریں دیو شریعت دے مسائل اسا کے کول ونج کے پوچھو تیرے امام نے فرمایا مل ہوا دے سو فرج ویلا روات حدیثنا انہم حجت علیکم وانا حجت اللہ علیہم اے میرے شیعہ کسی غیر دے دروازے تے ونجن دی ضرورت نہیں کتھے بھٹکن دی ضرورت نہیں میں مہدی تھو کو رستہ بھی اڑے سنا تو سو وہ رستہ تے گنے جنت جانے میں مہدی جانا اوہی نے میرے مذہب دے مجتہد او مجتہد تھواڑی گردن تے حجت نہ اس اللہ دی طرف ہونا دے حجت ہے گویا تقلید ہے نام کس دا مجتہد ہے نام حکم امام دا ماشاءاللہ جنہ بھی اتحاد ہی دے گر کوئی بندہ مخالفت کریں دیتا حکم امام دی مخالفت لازم ہے اگر حکم امام دی مخالفت لازم ہے تو حکم نبی دی مخالفت اگر حکم نبی دی مخالفت لازم ہے تو حکم خدا دی جڑا بندہ حکم خدا دا مخالف ہو جاوے وتھو کو پتہ ہے اس دا ٹھکانہ میں اپنے عزیز نو ٹائم لیواں چند جملے ماں صاحب دے صاحب کتاب نے ایک جملہ لکھا ہے اور واقعی بڑا رکھا جملہ ہے صاحب کتاب نے پڑھنے والے جی میں پڑھ رہا ہوں
ہر کے اندر اپنا اختیار ہے، لیکن تحقیق شدہ گال اور کتاب دے مطابق پڑھن دی عادت ہے۔ انہاں لکھا ہے کہ جناب رباب نو مرداں تک پتہ نہیں چلا جو جرا اسور نو تیر لگائے اس دا وزن کتنا ہے، جرا اسور نو تیر لگائے اس دا وزن کتنا ہے تے اس تیر دی قد و قامت کتنی ہے۔ سن رہے پئے ہر گل انہاں لکھی، انہاں لکھے جڑے پڑھن والے پڑھتے رہندے نے جناب رباب دے دی کھڑی ہو، فرمائیں اللہ دی قسم اگر جناب رباب نے ہرمل دے ہاتھ دے وی تیر ڈٹھا ہویا نا، اصغر دی لاش چاوڑ کر پہلے فرزند زہرا کو رباب دی میت چاونی پویا، مر ونیا جناب رباب، رباب دی میت چاونی پویا۔ لہذا وہ فرمائیں دن کہ نہیں پتہ لگا جناب رباب نو مرداں تک جو جرا تیر علی اصغر نو لگا اس دی قد و قامت کتنی ہے، اس دا وزن کتنا۔ ایجا وجائی کہ برداشت نٹھیے فرزند زہرا نے جناب رباب دے جگر دا مطالعہ کی، پھر صد قدم گیا بھی ہے خیمہ علی پاسے وقت واپس آ گیا ہے، ارادہ ہے اس جوان کے سیدانیاں نو اصغر دی لاش سپرد کرا، لیکن حالت اتنی اوکھی بڑھ چکی ہے، حالت اتنی اوکھی بڑھ چکی ہے جو مولا نو پتہ ہے جو جناب رباب بھی برداشت نہ کر سکسی، جناب سکینہ بھی برداشت نہ کر سکسی، اہل بیت دے گھرانے دے ہوتے سب تو بڑی مشکل جیری ہے، سب تو بڑی مصیبت او کیا ہے جناب اصغر دی شہادت ہے۔ کوفہ دا وسدا شخص آیا امام زین العابدین دی خدمت دے وچ، امام زین العابدین پوچھا اے دسا ہرملا زندہ ہے یا قتل ہو گئی ہے، تو جا میرے پاس رہے چند جملے، ہرملا زندہ ہے یا قتل ہو گئی ہے، اور دیکھ دے مولا تو سا اکبر دے قاتل دا نہیں پوچھا، تو سا عباس دے قاتل دا نہیں پوچھا، تو سا اس غریب کربلا دا نہیں پوچھا جس کو تیرا ضربان دے نال شہید کیتا گئے۔ مولا رو کے فرمائیں دے سچ پوچھ دیں، جی دیوار دی اصغر دی شہادت ہوئی ہے نا، سیدانیاں نے نہ سر دے اوتے تیل لایا ہے، نہ چولہا دے وچ آگ جلیے، نہ اماں رباب چھاں تے بیٹھیے، نہ ٹھڈا پانی پیتے، ہو گیا ہے ہرملا قتل، پہنچا ہے سر امام زین العابدین دی خدمت دے وچ۔ جنا پہنچے نا سر امام زین العابدین دی خدمت دی سڈے سپوتی زینب کبرا نو شریکت الحسین نو اما ذرا اما رباب دی خدمت جلو ہرملا قتل ہو گئے، ہن او کوہ دے چھاں تے بے ٹھڈا پانی پی ترن لوے پھپھی تے بھتریجا آکھڑو دے اما دے سراں دو اما رباب ہرملا قتل ہو گئے۔ بی بی ہکو جواب دیتے دے کہ دی ہزاراں ہرملے قتل ہو جن، میرا اثر تو واپس نہیں آیا، میرا اثر تو واپس نہیں آیا، بے شک ہزاراں ہرملے قتل ہو ونجن، اما ہن چھاں تے بے ٹھڈا پانی پی، حکم امام ائی امامت دی مطیع ڈٹھے اس امام آکھن والا، ایک پاسو سہارا دیتا ہے زین العابدین، دوجے پاسو سہارا دیتا ہے جناب زینب کبرا، اجا اٹھے دے ودن اسی اسناد وچ منگس دعا دی یا حکم الحاکمین، او بہترین فیصلے کرن والی ذات، میں اصغر تے حسین دے نال وعدہ کیتا جے تک جیندی رہسا ٹھڈا پانی نہ پیسا چھاں تے نہ باسا، پروردگار میں کو اپنے وعدے دے وچو سچا فرما، اجا اٹھے دے پاس اٹھے دے ودے ہیں جو جناب زینب کبرا زین العابدین تو رٹھے، جناب زین العابدین نے زینب جزاک